أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے سارے باواز بلند پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا محمد رسول الله اللہ رب العزت حمد و ثنا بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شفیع معظم تاجدار بطحا سرور کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات گرامی تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام معززین سامعین کرام اجدی پاکیزہ محفل بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ آپ نے اس علاقہ چا ارائیاں والا مانگا منڈی دے اندر انعقاد پذیر ہے جس کا اہتمام خصوصاً ماہر محمد ندیم صاحب اور مولوی محمد اسماعیل محمد نظر حسین مار نور محمد مار محمد منشا اور دیگر اہلیان علاقہ جو اتھو درین والے انہوں نے اس پاک بزم دا اہتمام توڑے اس علاقے اندر رکھیا دعا کرو اللہ کریم اما آمینہ تے اما حلیمہ دے وسنیاں ویڑیاں تے بنیریاں دا صدقہ انہاں دے ویڑے نو قیامت تک آباد و شاد فرمائے یقیناً رات دا کافی حصہ بھی چکیا میرے تو قبل تو سانے تلاوت قرآن مجید بھی سماعت فرمائی اور میرے تو قبل نعتاں بھی سنیاں اور صوفیات کلام بھی سنے میرے تو پہلے خطاب بھی تو سانے سنیا تو ہن میرا خیال ہے کہ اس ویلے خطیب دا ایک کام ہوندہ تقریر سے سنانا تے دوسرا کام ہوندہ تو انہوں جگانا یہ زیادہ تسی سوتے ہوئے تو پھر او دا مطلب اے ہوئے گا کہ تسی سبحان اللہ بڑی ڈھیلی بولو گے تو میں آکھاں گا تھک گئے نے انہاں دی جلدی ہی جان چھڑ دے بھی بھائی ندیم نے آکھا کہ 2 گھنٹے تقریر کرنی تو میں 2 گھنٹے بھائی کوئی نہیں کرنی میں تھوڑی ہی سناواں گا تھوڑی حالت وے کے تے جلدی تھوڑی جان چھڑ دے مانگا بس تسی ایک باری تے سارے بولو نا مل کے سبحان اللہ ماشاءاللہ رانجہ ساؤنڈ والے ماشاءاللہ بہترین بہت ہی خوبصورت لاجواب کل جڑا سرگودے والے نے میرے گلے دا حال کیتا ہے نا وہ تے بھائی ندیم نے میرا خیال ہے کیا ہوئے گا نا فیس بک میرے اکاؤنٹ تے کہ کوئی نہیں چاجدہ نا سرگودے دے اندر کوئی سونڈے تے نام ہے اگلی رات خانے وال دے اندر سا ہوتے کوئی سونڈے تے بھائیاں دے تے میں نام بھی سنے فیس بک تے ماشاءاللہ اچھی اپریٹنگ بھی کر دے اور اچھا ماشاءاللہ انہاں دا کاروبار چل رہے اللہ کریم مزید برکتانہ نوازے پائی قرآن مجید ہی بڑی مشہور و معروف ہے تے کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ
پروردگار نے فرمایا اسی اپنی امانت دا بور زمین تے آسمان تے پہاڑاں تے پایا کسے شے نے نہ چکیا وا حملہ الانسان تے انسان نے اس بوجھ نو چک لیا اور مانگا منڈی دے اردا گرد رہنے والے او کیڑا پہاڑ سی جڑا کسے نے نہ چکیا پر انسان نے چک لیا بعد مفسرین فرماندے نے کہ او اللہ دی عبادت دا بوجھ سی بعد مفسرین اعتراض کر دینے جے او اللہ دی عبادت دا بوجھ سی پھر علم ترى ان اللہ یسجد له من فی السماوات والارض کہ زمین تے آسمان تے پہاڑا دے اندر جڑی بھی چیز ہے جڑی بھی مخلوقات نے ہر چیز ہی اللہ دا ذکر پہ کر دی اللہ دے سامنے سجدہ پہ کر دی ہے جو عبادت الہی سی پھر ہر شے اللہ دی عبادت کیوں پہ کر دی ہے پر قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ نے تفسیر مظہری دے اندر عاشقاں والا ترجمہ فرمایا آپ نے فرمایا کوئی ہور بھی پار نہیں سی عبادت دا پار بھی نہیں سی اصل دے اندر او عشق دا پار سی اصل دے اندر او عشق دا پار سی جڑا کسی نے نہ چکیا انسان نے چک لیا اور کسی نے نہ چکیا تے آدم علیہ السلام دا سر نیما تے بیک کے فرمان لگے یا اللہ کوئی نہیں چکدا تے میں چک لینا اللہ نے فرمایا وَخُلِقَ الْإِنسَانُ ضَعِيفًا اسا انسان نو بڑا کمزور پیدا فرمایا خالق نے فرمایا انسان آدم طاقتور شہبہ نے نہیں چکیا تے تو چک لے آئے پر شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ فرمان دے نہیں اونٹ مستے ہوئے تے من دی بجائے 2 من پار چک جاندا ہے او دو آدم علیہ السلام نو پروردگار دے حسن و جمال دی مستی تے بے کے فرمان لگے جو چکان والا ایڈا سونا ہوئے تے پھر جو آنکھیں گا میں چک لواگا فرمایا بوجھ تے چک بیٹھے پر تینو بڑیاں بڑیاں منزلیں تو گزرنا پوے گا میں پڑھا قرآن جے تسی سارے بولو گے سبحان اللہ بھائی اینڈ والے بھی بول پونا تو پھر آسرا ہو جائے گا تسی بھی سارے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا انا اردنا الامانة على السماوات والارض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا پروردگار نے فرمایا انسان عشق دا بوجھ چکے تینو جنت چھڑنی پوے گی عرض کیتی یا اللہ چھڑ دے گا فرمایا 350 سال سجدے چ رونا پوے گا عرض کیتی یا اللہ رو لواں گا فرمایا 950 سال پتھر کھانے پین گے عرض کیتی یا اللہ کھا لواں گا فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کیتی یا اللہ رکھ دے گا فرمایا آگے چ چھالا مارنیاں پین گیاں عرض کیتی یا اللہ مار دے گا فرمایا یوسف ورگے پتر دی جدائی سانی پوے گی عرض کیتی یا اللہ سہ جاواں گا فرمایا یوسف بن کے مصر دے بازار وچ وکنا پوے گا عرض کیتی یا اللہ وک جاواں گا فرمایا ارے ہٹھیا کے ٹکڑے بھی ہونا پوے گا عرض کیتی یا اللہ ہو جاواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پین گے عرض کیتی یا اللہ کھا لواں گا فرمایا تینو مدینہ چھڈ کے کربلا آنا پوے گا عرض کیتی یا اللہ آ جاواں گا فرمایا جوان ویر عباس دے بازو قلمیوں دے ویکھنے پین گے عرض کیتی یا اللہ ویکھ لواں گا فرمایا جوان پتر علی اکبر دی لاش ویکھنی پوے گی عرض کیتی یا اللہ ویکھ لواں گا فرمایا 6 مہینے دے اصغر دی لاش ویکھنی پوے گی عرض کیتی یا اللہ ویکھ لواں گا فرمایا سکینہ روندی ویکھنی پوے گی عرض کیتی یا اللہ ویکھ لواں گا فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کیتی یا اللہ پڑھ لواں گا قدرت دی آواز یہی بندیا تے تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا میں تینو فرشتے کو سجدے نہ کراواں مینوں رب کون آکھے اللہ نے فرمایا جے تو سارا کچھ کریں گا میرے عشق بدلے میں تینوں مسجود ملائکہ نہ بناواں تے مینوں رب کون آکھے گا حضرات جی وقار ایمانداری نال ویکھیا جے پھر آدم نو اللہ نے سجدہ کروایا فرشتوں کو کہ نہ کروایا بھائی فسجد الملائکۃ کلھم اجمعون اللہ نے فرمایا انہو کان ظلوما جہولا یاد رکھیا جے بچہ چھوٹا ہوئے نا تے کم کر جائے وڈا ہو باپ وچوں بڑا راضی ہوندا ہے تو پیار دی جھڑک مار کے کہندا ہے بہ جا جے تیری عمر ہی کیڑی سی وڈا ہو کے کر لینا سی
کمزور انسان تے پار چک لیا نا بڑا تے قدرت وچوں ہوئی بڑا راضی اتو پیار دی جھڑک مار کے فرمائے انہو کان ظلوما جہولا او جاہلا اپنے آپ تے ظلم کر لے عشق کر لے آئی ایڈی ٹھنڈی سبحان اللہ تے ہن میں حضرت سخی سلطان باہو دا کلام پڑھ کے نا حضرت سخی سلطان باہو نے جدو اے عشق والی منزلہ ویکھے نا تے آپ نے قلم توڑ کے رکھ دیتا آپ نے جدو اے سارے عشق والے پینڈے ویکھے تے آپ نے قلم توڑیا عارفاں دے سلطان نے فرمایا عاشق ہووے تے عشق کماوے دل رکھی واگے پہاڑا حسین سے بدیاں تے ہزار علامے کر جانی باغ بہارا ہوں منصور جے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا پر سر سجدیوں اینا چکیے باہو پامے کافر کین ہزارا ماشاءاللہ پیرے باؤ نے فرمایا سہ بدیاں تے ہزار غلام نے کر جانی باغ بہارا ہوں منصور جائے چکسولی چاڑے جڑے واقف کل اسرارا ہوں پر سر سجدیوں نہ چکی ہے باہو پا میں کافر کہن ہزارا ہوں سر سجدیوں نہ چکی ہے اے یاد رکھے آجے عشق پوتے ہوندہ ہے یہ تے حسن موجود ہوگے بھائی عشق پوتے ہوندہ ہے جتے حسن موجود ہوئے حسن دے نگری دا شہنشاہ کملی والا اپنی جگہ دے تشریف فرماتے کو عشق بڑھ کے حبشے تو کالے جرنگ دا بلال پہ ہوندہ ہے تے کوئی فارس تو سلمان عشق بڑھ کے پہ ہوندہ ہے تے کوئی یمن تو حبیب عشق بڑھ کے پہ ہوندہ ہے تے کوئی کرن تو اویس عشق بڑھ کے پہ ہوندہ ہے پر حسن دے نگری دا وارث کملی والا اپنی جگہ دے تشریف فرما کملی والے دا کتنا حسن ہے حدیث پاک دے اندر ہوندے جدو فتح مکہ دا دہاڑا آیا نو بھئی نبی کریم علیہ السلام 10,000 صحابہ دا لشکر لے کے فاتح بن کے مکے چاہے صحابہ کرام نے لبیک اللہم لبیک تلبیہ بلند کیتا نبی کریم علیہ السلام طواف کعبہ کر رہے تھے حضرت فضالہ بن عبید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اجے کلمہ نہیں پڑھیا تے دل چ خیال آیا ہووے نا اج میں محمد نو مار دے مار رش بڑا کنوں پتہ چلنا کنے مارے ہے انہاں نے اپنی کنڈ دے پیچھے خنجر چھپایا بھائی تے میرے نبی نو نہ مارن دے نیت واسطے نہ خنجر چھپا کے جو ہی میرے نبی دے نیڑے آئے تو میرے نبی ویکھ کے فرمان لگے فضالہ کدھر سمجھ گئے ہو نا بھئی اجے خنجر انہیں چھپایا تے میرے نبی چہرہ ویکھ کے فرمان لگے فضالہ کدھر تے فضالہ دے رنگ اڑ گئے کہنے لگے جی میں تے اللہ اللہ پہ کردہ سا لبیک اللہم لبیک تلبیہ پہ پڑھدا سا نبی کریم علیہ السلام ہنس کے فرمان لگے فضالہ جھوٹ تے او بھی محمد دی ذات دے نال نبی کریم علیہ السلام نے نا فضالہ بن عبید دی کنڈ دے پیچھے اپنا ہاتھ لے جا کے فضالہ بن عبید خنجر اپنے ہاتھاں چ لے کے نا تے فرمایا فضالہ یاد رکھی نبی ہوندا ہی او اے جڑا بیٹھا فرشاں تے ہوے تے گلاں عرشاں دیاں سناوے پھر نبی تے ہوندہ ہی او ہے نا اس طرح میرے ول توجہ کرے آجے نبی کریم علیہ السلام نے نا بھائی فضالہ بن عبید رضی اللہ تعالیٰ عنہ دے سینے تے اپنا ید اللہ والا ہاتھ رکھ دیتا بھائی جی دے سینے تے رکھ دے کملی والا ہاتھ آج شرک پر شریف ٹور جو تے میاں شیر ربانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ چ نا آپ دی بارگاہ چ مرید آ کے کہنے لگا لج پالا میرا پتر حافظ قرآن پر نماز نہیں پڑھدا آپ نے فرمایا اپنے پتر نو بلا کے لیا آیا تے آپ نے فرمایا پتر نماز نہیں پڑھدا کہنے لگا بابا جی میرا نماز جی نہیں
لگدا دل نہیں لگدا آپ نا اپنی شہادت دی انگلی او دے دل تے رکھ کے فرمانا کہ ہن تیرا دل لگیا کرے گا پھر انج دا او دا دل لگیا کہ ظہر دی نیت کر کے کھلوندا اثر ہو جاندی اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی مغرب دی نیت کر کے کھلوندا عشاء تے عشاء دی نیت کر کے کھلوندا پھر فجر ہو جاندی ہے بھائی جی دے سینے تے اللہ دا ولی ہاتھ رکھ دے وے تے او دے دل تے اندر دی دنیا بدل جاوے تے جی دے سینے تے کملی والا ہاتھ رکھ دے وے جی دے سینے تے کملی والا ہاتھ رکھ دے وے نبی کریم علیہ السلام نے فضالہ بن عبید سینے تے ہاتھ رکھیا فضالہ بن عبید نے ہاتھ جوڑ کے عرض کیتی کملی والیا سونیاں نواسیاں دا واسطہ مینوں کلمہ پڑھاؤ نبی کریم نے فضالہ بن عبید نو کلمہ پڑھایا فضالہ بن عبید کلمہ پڑھ کے جھوم دے مکے دی گلی وچ لگے جا رہے مکے دی گلی دے سامنے ایک مکان ہے جدا فضالہ بڑا دیوانہ ہے او مکے دی گلی دے اندر ایک مکان ہے او دے وچ کی عورت وسدی ہے جدا فضالہ بڑا دیوانہ ہے اگے اس عورت نو ویکھن واسطے فضالہ بن عبید نے سارا دن مکے دیاں گلیاں وچ پھرنا اج نبی کریم دا کلمہ پڑھ کے جا رہے سامنے عورت بھی لگی آ رہی پر اج فضالہ نے عورت وال ویکھی ہی نہیں چپ کر کے عورت دی کولو دی گزر گئے عورت آواز مار کے کہندی وے فضالہ میں اگے ویکھن واسطے ترسدا رہیا ہے اج میں سامنے آئی ہوں میرے وال ویکھدا ہی نہیں فضالہ دیاں نظراں نیویاں نے نگاہ چکا کے فرمان لگے نی بی بی جا جا ہن میں تیرے وال کی ویکھاں میں محمد ویکھایا ماشاءاللہ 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 بے ہون تیرے بل کی ویکھا میں محمد ویکھ آیا حسن یوسف ویکھ کے ایک زلیخہ بھول گئی کملی والیا تیرے تے ساری دنیا ڈل گئی جڑے غلام اج حضور دا ذکر سن کے اپنے دل ہو کے پہ حضور دی عظمت دے نعرے مار دینے انہاں نے ویکھیا تے نہیں نا بھائی تیرے تے کملی والا ساری دنیا ہی ڈل گئی ہن میرا دل کردا یوسف دا حسن تے کملی والے دے حسن دی تھوڑا جا رنگ عرض کر دے امام غزالی رحمت اللہ تعالی علیہ تفسیر سورہ یوسف دے اندر فرماندے نے کہ اللہ دے نبی یوسف علیہ السلام کو اتنا حسن اللہ دے نبی یوسف علیہ السلام دی قوم والے تے کہتے سالی پہ گئے لوگ بھوکا مرنا شروع ہو گئے تے اللہ دے نبی یوسف علیہ السلام دی بارگاہ چاہے آ کے کہنے لگے نبی اللہ دے نبی ہو تے اللہ دی بارگاہ چ دعا کرو کہ اللہ کہتے سالی نو دور کر دے اللہ دے نبی یوسف علیہ السلام نے یاد رکھیا جی اپنے چہرے تے نقاب کر کے رکھ دے سٹ دی وجہ امام غزالی فرماندے نے کہ کسی دی اچانک نظر اللہ دے نبی یوسف علیہ السلام دے جمال تے پہ جانی نہ تے کئیاں دا کلیجہ پھٹ جانو کئیاں نے بے ہوش ہو جانا اللہ دے نبی یوسف دا حسن ویکھ کے اتنا اللہ نے حسن دے اندر کشش پیدا فرمائی اور اللہ دے نبی یوسف علیہ السلام چہرے تے نقاب کر کے رکھ دے سن تے آسمانہ وال چہرہ اٹھایا تے ہاتھ اٹھائے نا تے اللہ نے فرمایا یوسف کی پہ کرنا ہے عرض کی تھی یا اللہ میرے قوم والے میری امت والے پہ بھوکا مر دینے اللہ نے فرمایا یوسف ہاتھ نیمے کر لے عرض کی تھی یا اللہ کی کرا فرمایا تنے حسن عطا نہیں کیتا عرض کیتی یا اللہ پھر میں کی کراں فرمایا صبح ویلے آنا سارے انہانو اپنے حسن دا دیدار کروایا کر ان مسلمانوں لوگ مصر والے نے 3 مہینے تک اللہ دے نبی یوسف علیہ السلام نو سویرے آ کے ویکھ دے نے شام تک کم کر دے رہندے نے کھاندے بھی کچھ نہیں پیندے بھی کچھ نہیں تے شام ویلے پھر آ کے اللہ دے نبی یوسف علیہ السلام دا جمال ویکھ کے سو جاندے نے 3 مہینے تک کھادا بھی کچھ نہیں پیتا بھی کوئی نہیں بس یوسف علیہ السلام دا جمال ویکھیا تے مولانا غلام رسول عالم پوری نے جدو اے منظر ویکھنا تے آپ نے قلم توڑ کے رکھ دیتا تے مولانا غلام رسول عالم پوری نے فرمایا 3 مہینے اے
وہی خلقت رجی ویخ یوسف کنیانی پر جنہ ڈٹھا کملی والا او تے رج گئے دو ہی جہانی جنہ ڈٹھا کملی والا او تے رج گئے دو ہی جہانی۔ اور حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ دے والد محترم حضرت شاہ عبدالرحیم رحمت اللہ تعالیٰ علیہ حضور آپ دی خواب دے اندر نہ کملی والے دے زیارت نصیب ہوئی حضرت شاہ عبدالرحیم نو۔ نبی کریم علیہ السلام دا خواب چ حسن ویکھیا نا شاہ عبدالرحیم نے، نبی کریم علیہ السلام دا حسن ویکھ کے شاہ عبدالرحیم نے عرض کی تھی کملی والیا تسی تے سونے بڑے ہو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا پتر شاہ عبدالرحیم سونا تی ہونی ہے میں رب دا یار ہوں۔ شاہ عبدالرحیم نے عرض کی تھی کملی والیا میں کتاباں وچ پڑھیا ہے اللہ نے یوسف علیہ السلام نو بڑا حسن عطا کیتا۔ میرے نبی نے فرمایا پتر شاہ عبدالرحیم یوسف دا حسن تے میرے حسن دی زکات ہے۔ عرض کی تھی کملی والیا میں کتاباں وچ پڑھیا ہے یوسف نو ویکھ کے زمانے دی بھوک مکدی رہی ہے۔ نبی کریم نے فرمایا پتر شاہ عبدالرحیم یوسف نو ویکھ کے دنیا دی بھوک مکدی رہی ہے پر جڑا ایک باری حسین دے نانے دا حسن ویکھ لوے او دی بھوک بھی مک جاندی ہے او دے دکھ بھی مک جاندے۔ شاہ عبدالرحیم نے عرض کی تھی کملی والیا میں ایوی کتاباں وچ پڑھیا ہے یوسف نو ویکھ کے زمانہ مردا رہیا ہے پر کملی والیا میں کدرے نہیں پڑھیا کو تانوں ویکھ کے مریا ہوے۔ نبی کریم نے فرمایا پتر شاہ عبدالرحیم یوسف نو ویکھ کے زمانہ مردا رہیا ہے پر جڑا ایک باری ایمان دی حالت دے اندر محمد دا حسن ویکھ لوے او تے مردا ہی نہیں قبر وچ بھی جوندا ہی رہندا۔ ایک باری ایمان دی حالت دے اندر محمد دا حسن ویکھ لوے بھائی۔ پیرے باؤ نے ایویں نہیں فرمایا میں قربان اتنا تھی باہو قبر جنہ دی جیوے ہو۔ یہ جے سمجھ نہیں آئی اور جڑے کملی والے دا حسن ویکھ دینے انہوں نے آپ کی مرنے گولڈا شریف چلے جاؤ بھائی۔ آج بھی ریلوے سٹیشن گولڈا شریف کے اندر موجود ہے حضرت پیر مہر علی شاہ گولڈوی چشتی نظامی رحمت اللہ تعالیٰ علیہ۔ آپ نے ایک دن عشاء دی نماز پڑھی نا رات ویلے تے سنتاں پڑھنیا گئے بھولتے خواب وچ سنتاں والا ہی آ گیا۔ خواب دے اندر سنتاں والا ہی آ گیا تے میرے نبی نے فرمایا مہر علی اج سنتاں نہیں پڑھیاں تے پیر مہر علی شاہ نے کملی والے دا حسن ویکھیا تن پڑھ دے کی نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتے مہر علی کتے تیری سنا گستاخ اکھیاں کتے جا لڑیاں۔ پیر مہر علی شاہ نے کملی والے دا حسن ویکھیا رات میں نے کملی والے دی زیارت کی تھی نا تصویر فجر دی نماز پڑھی تے ہتھاں وچ تسبیح لئی تے او گولڈا شریف ریلوے سٹیشن تے تسبیح پڑھ دے اللہ دا ذکر کر دے لگے آ رہے اللہ دا ذکر کر دے لگے آ رہے۔ اس ویلے انگریزاں دی حکومت سی۔ ایک انگریز صبح دا ویلا انہیں اپنے ہاتھ دے اندر بندوق پکڑی تے وہ شکار کھیلن واسطے پہ جاوے۔ انہیں ویکھیا اچانک بابا تسبیح پڑھدا لگا آ رہا تے بابے دی تسبیح ول ویکھ کے کہن لگا بابا آ کیے آپ دی بندوق ول ویکھ کے کہن لگا بھی آ کیے۔ او انگریز کہن لگا بابا میں دسدا نہیں اے کی ہے میں کر کے وکھانا ہے کی ہے۔ صبح دا ویلا عموماً تساں ویکھیا ہوے تاراں تے پرندے بیٹھے درختاں دی شاخاں تے پرندے بیٹھے ہوندے نے اصل دے اندر پرندے صبح تے شام ویلے اللہ دی تسبیح بیان کردے نے۔ صبح ویلے پرندے عموماً تاراں تے یا شاخاں تے بیٹھے ہوندے نے۔ انگریز نے ویکھیا کہ ایک درخت دی شاخ تے ایک پرندہ بیٹھا ہو۔ انگریز نے نشانہ لگا کے فائر کیتا پرندے دے سینے وچ گولی بجی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگا مر گیا۔ اشارہ کر کے کہنے لگا بابا اے میرا ہتھیار ہے اے دے نال میں اے کرنا وا۔ آپ تسبیح پڑھدے پڑھدے مردہ پرندے دے نیڑے آئے انہیں اپنی تسبیح لگا کے فرماؤن لگے قم بإذن اللہ۔ پرندہ اڑ کے شاخ تے بہ گیا تے ہنس کے فرماؤن لگے او تیرا ہتھیار ہے او دے نال تو او کرنا ہے اے میرا ہتھیار ہے اے دے نال میں اے کرنا۔
او تینا تیرا ہتھیار ایک گل تے سمجھ آ گئی جڑے ویکھدے نے حسن مصطفیٰ انہاں نے آپ کی مرنا تو ٹھوکر مار کے مردیاں نو زندہ کر دے دے ہیں انہاں آپ کی مرنا ہے میں قربان تینا تھی باہو قبر جنہ دی جیوے ہو اللہ دے نبی یوسف علیہ السلام کملی والے گئے معراج تے بھئی اللہ دے نبی یوسف علیہ السلام نال کملی والے دی ملاقات ہوئی تے نبی کریم نیچے تشریف لے آنے جدو آسمانہ دی جنت دی سیر کر کے جدو زمین تے صحابہ تشریف لے کے آئی حضور علیہ السلام نے صحابہ نے فرمایا صحابہ میں اج اللہ دے نبی یوسف علیہ السلام دی زیارت کر کے آیا اور صحابہ کرام نے بھی اللہ دے نبی یوسف علیہ السلام دے حسن دے بارے سنیا سی فرمان لگے کملی والا اساں سنے ہو تے سونے ہی بڑے نے نبی کریم علیہ السلام نے صحابہ نے عرض کی تھی کملی والے سونے تسی بھی بڑے ہو پر جدو حسن نے حسن نو ویکھیا ہوئے گا تے کوئی گل بھی کیتی ہوئے گی نبی کریم علیہ السلام نے فرمایا جڑی یوسف علیہ السلام نے مینوں ویکھ کے گل کیتی نا میں ہنے ہی تانوں سنانا نبی کریم نے صحابہ نو کی جواب فرمایا نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ جدو یوسف نے میرے بل ویکھے آؤ ویکھ فرماندے نے بے شک حسن زیادہ میرا ساری دنیا نالوں پر نہیں زیادہ حسن میرا آقا تیریاں زلفاں ساری دنیا نالوں پر نہیں زیادہ حسن میرا آقا تیریاں زلفاں نالوں ایسا میرے مصطفیٰ دا حسن ایسا میرے مصطفیٰ دا حسن نبی کریم علیہ السلام اللہ دے نبی یوسف علیہ السلام دا اتنا حسن اور پھر نبی کریم دا کتنا حسن بھائی توجہ ہن میرے بل کریا جے میں قرآن دی آیت پڑھ کے گواہی عرض کراں جدو اللہ دے نبی یوسف تے زلیخا والا باقی اللہ نے قرآن بیان فرمایا جدو زلیخا نے برگلایا تے اللہ دے نبی یوسف علیہ السلام بچ گئے قال معاذ اللہ کہہ کے اللہ دے نبی یوسف علیہ السلام بچ گئے نا بھائی تے بعد دے اندر گل بڑی مشہور ہو کہ او جڑیاں وزیرات یا بیویاں سن انہاں نے مینے مارنے شروع کر دی تھے حافظ ابن کثیر رحمت اللہ تعالی علیہ تفسیر ابن کثیر دے اندر فرماندے نے انہاں نے مینا کسے وجہ دی وجہ تو ماریا اس وجہ تو ماریا کہ اسی آکھا گیا کہ بادشاہ دی بیوی ہو کے غلام نو دل دے بیٹھی ہیں تو زلیخا آکھے کہ تسا میرا یوسف ویکھیا نہیں تے اسی آکھا گیا وخا دے انہاں نے مینا ماریا تے کہن لگیا زلیخا بادشاہ دی بی بی ہو کے کو غلام نو دل دے بیٹھی ہیں تے زلیخا کہن لگی نہیں چلیو اجاں تسا میرا یوسف ویکھے ہی نہیں تے کہن لگیا پھر وخا دے ہن زلیخا نے آکھیا کہ تہاڈی دعوت دا اہتمام رکھ دیتا گیا فلاں دن تہاڈی دعوت ہوے گی اثر تو بعد تہاڈی دعوت دا ویلا رکھ دیتا گیا وے ہن اے یاد رکھیا جے انج لمبیاں کلینا بچھا کے تکیے لگا کے نا بھائی تکیے لگا کے تے اگے تھالیاں تے پلیٹاں دے اندر فروٹ رکھ کے تے ہر تھالی دے وچ زلیخا نے ایک چھری بھی رکھوا دیتی ایک چھری بھی رکھوا دیتی تے یوسف علیہ السلام نے آواز مار کے فرمان لگے یوسف نکل انہاں تے اللہ نے قرآن وچ دا ذکر فرمایا میں پڑھا قرآن جے تسی بولو گے سبحان اللہ بھائی اللہ کریم نے ارشاد فرمایا وقطعنا ایدیہن وقلنا شان اللہ ما هذا بشرا ان هذا الا ملک کریم مسلمانوں مصر دیا عورتان جڑے ویلے میڑا ماریا یوسف سانو وخا زلیخا نے انہاں دی دعوت رکھ کے سامنے فروٹ رکھ دیتا تے ہر تھالی دے اندر ایک چھری بھی رکھ دیتی تے فرمان لگے یوسف نکل انہاں تے انہاں نو اپنے حسن دا دیدار کروا اللہ دے نبی یوسف علیہ السلام نکلے عورتاں مصر دیاں نے ادھر اللہ دے نبی یوسف علیہ السلام دا جمال پہ ویکھ دیاں نے انہاں نے اپنے ہاتھ چھریاں نال کٹ لے اللہ نے فرمایا وقطعنا ایدیہن انہوں نے اپنے ہاتھ چھریاں دے نال کٹ لے مسلمانوں مانگا منڈی دے رہنے والیوں کتنی محبت دی بات ہے یوسف دا جمال ویکھ کے انگلیاں دے ٹکڑے ہو گئے یوسف دا جمال ویکھ کے انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے
ادھر پورا حسن ویکھیا ادھر پورا حسن یوسف علیہ السلام نے ویکھیا تے انگلیاں دے ٹکڑے ادھر محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے حضرات عزیز کر بے تھکے تے نہیں تسی اجے میرا خیال ہے کہ مینوں 35 کمنٹ ہوئے نے تقریر کر دیا تے کچھ بندیاں دے تے ماشاءاللہ جدوں میں ایتھے آیا سا نا پتہ نہیں زیادہ تھکے بیٹھے سن کے چہرے تے کوئی رونق نظر نہیں سی آ رہی نعتاں پڑھن والے بیچارے وہ اپنا زور لگا رہے سن بھی کوئی ماشاءاللہ سبحان اللہ بول دے تے کوئی بولدا نہیں سی تے میں ایتھے بیٹھا سوچ رہا سا جڑے ایڈے ہی اوکھے ہو چکے نے پتہ نہیں تقریر بھی سنن گے کہ نہیں سنن گے تے ہن مینوں انج لگدا ہے بھی کئیاں چہریاں تے آ گئی رونق تے کئی جڑے نے نا وچ او کسے دے آسرے تے ہے اس طرح لوئی چ بیٹھے اینی سردی ہے نہیں بے جنی بھی بھئی اینی سردی ہے نہیں جنی منا کے بیٹھے ہو اجے تے میں جڑے بھی علاقے سے جانا کسی علاقے دے اندر بھی انج دیاں ولٹی ولڈو کے اوتے لوئیاں ملیٹ کے تے سرکار جرسیاں جرسیاں پا کے کوئی بھی نہیں رکھدا تے سستی نہ پھیلاؤ آ جڑی عشق رسول دی گرمی پیدا کرن لگیا نا اے جے اگر تسی ٹل لگا کے ہن میں بولدا پیا مینوں تے بھئی سردی ہوے بھی تے سردی نہیں لگنی کیونکہ میرا زور پہ لگدا ہے کہ تسی بھی تھوڑا جے زور لگا کے سبحان اللہ بولو گے تہاڈی سردی بھی دور ہو جاوے گی بھائی ماشاءاللہ بھائی ندیم لنگر تیار کیتا تسا ہاں ماشاءاللہ ماشاءاللہ تے کئی بیچارے تے اوندے نے نا لنگر دے آسرے تے ایویں نا بھائی تے لنگر جڑے لنگر دے آسرے تے اوندے نے لنگر انہاں نوں بھی ملدا ہے تے جڑے محفل سنن واسطے اوندے نے لنگر انہاں نوں ملدا ہے کیونکہ ذکر رسول دی محفل جڑا سندا ہے کملی والا دے ایک تے ذکر دی برکتاں لے کے جاندا ہے کملی والا انہاں نوں رجا کے کردا ہے بھائی ماشاءاللہ تو حضرات جی وقار ایسا میرے نبی دا حسن سنا دے حدیث پاک بھائی بڑی مشہور و معروف حدیث پاک ہے نبی کریم علیہ السلام نے اجے نما اعلان نبوت فرمایا ایک بڑیری دی مائی ہوئے انہیں نا اپنے گھر دا سارا سامان کٹھا کیتا تے چک کے نا تے او مکے دا ایک مین بازار ہوئے او دے اندر آ کے بیٹھ گئی اور مائی آپ کمزور ہے تے سامان بتیرا سارا کٹھا کر بیٹھی ہوئی کیونکہ پکی ہجرت کر کے اور مائی جان دا ارادہ پہ کر دی سارے گھر دا سامان کٹھا کیتا مائی نے تے رکھ لیا تے پانڈ بن گئی بڑیری ساری تے مائی کو نون چکی نہ جاوے اس سویرے ویلے مائی بیٹھی تے مکے دی ایڈی جاہل تے اجڑ قوم ہے مائی سارے نو آواز مار دی وے آ سامان چکاویں وے سامان چکاویں صبح تو لے کے عصر دا ویلا ہو گیا کسی نے مائی نو سامان ہی نہ چکایا اثر تو بعد نہ اچانک میرے نبی نے گلی دا موڑ مڑیا او مائی جڑی پہلے سارے نو کہندی سی وے سامان چکاویں پر جدو کملی والے دے چہرے تے مائی دی پہلی نظر پئی تے ویکھ کے کہن لگی وے سونیا مینوں سامان چکاویں وے سونیا مینوں سامان چکاویں وے سونیا مینوں سامان چکاویں تے میرے نبی ٹرے ٹرے مائی دے نیڑے آ گئے بھائی میرے نبی مائی دے نیڑے آئے نا تے میرے نبی نے مائی دی گٹھی اٹھا کے میرے نبی اس طرح کر کے بلند کیتی مائی نے اپنا سر نیواں کیتا تے میرے نبی نے اپنے سر تے رکھ لئی تے مائی کہن لگی وے سونا مینوں چکا دے میں آپ ہی لے جاواں گی تے حضور آج کے فرمان لگے اما محمد جدا سامان چک لیندے نا اونوں راہ نہیں چھڑدا توڑ چھڑ کے آوندا ہے اونوں راہ نہیں چھڑدا توڑ چھڑ کے آوندا ہے نبی کریم علیہ السلام نے مائی دی کٹڑی نو چکیا مائی دے نال ٹر پئے اور گلاں ہونیاں شروع ہو گئی نبی کریم نے فرمایا اما تیری تے عمر بڑی بڈیری لگدی ہے حضور نے فرمایا اما کدھر دیاں تیاریاں کر کے چلی ہے مائی کہن لگی وے سونیا وے کسے چنگے پیو دا پتر لگنا ہے وے کسے چنگی ماں دا پتر لگنا ہے وے کسے چنگے خاندان دا لگنا ہے وے پترا تیری شکل بھی سونی وے پترا تیری سیرت بھی سونی صورت بھی سونی ہے تے مائی کہن لگی وے سونیا وے مکے چ میں سنے کوئی محمد آیا وے پترا ابو جہل کدے او دے آکھے نہ لگیا جے وے پترا میں سنے جڑا او دے آکھے لگ جاوے اونوں ماپے چھڈنے پے جاندے نے اونوں رشتہ دار چھڈنے پے جاندے نے تے مائی کہن لگی وے سونیا میں بڈیری ہو کے مکے چھڈ چلی میں جاندی واری نصیحت کرنیاں پترا مردہ مر جاویں پر کدھر محمد آکھے نہ لگی وے پترا ایڈا بڑا جادوگری جڑا او دے آکھے لگ جائے
ਉਹਨੂੰ ਮਾਪੇ ਛੱਡਣੇ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ ਵੇ ਪੁੱਤਰਾ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਆਖੇ ਲੱਗ ਜਾਏ ਉਹਨੂੰ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਛੱਡਣੇ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ ਨਬੀ ਕਰੀਮ ਮਾਈ ਦੀ ਗੱਲ ਸੁਣਦੇ ਜਾ ਰਹੇ ਨਾਲੇ ਮੇਰੇ ਨਬੀ ਮੁਸਕਰਾਉਂਦੇ ਜਾ ਰਹੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਾਈ ਦਾ ਘਰ ਨੇੜੇ ਆਇਆ ਨਬੀ ਕਰੀਮ अलैहिस्सलाम ने माई दी गठड़ी नू रखिया नबी करीम अलैहिस्सलाम गठड़ी रख के टुर पे ते माई आवाज मार के कहंदी मैं सोनिया वे जांदी वारी दस जा होंदे कौन वे पुत्रा जांदी वारी दस जा तेरा नाम की है मेरे नबी ने फरमाया अम्मा साडा नाम पूछ के तू की करना है ते माई कहन लगी मैं सोनिया जे तेनू मिलन ते दिल करे किथे आवां नबी करीम ने फरमाया अम्मा मक्के आ जाई ते माई कहन लगी मैं सोने कोई चाह पानी पी जाओ नबी करीम ने फरमाया अम्मा फिर किसी दिन आए चाह पानी पी लवांगे ते माई कहन लगी मैं सोने टुरते चले आए वे जांडी वारी दस जा होंदे कौन नबी करीम ने फरमाया अम्मा जिदे कोलों डरदियां मक्का छड़ के आई है असी ओही मुहम्मद ने हाँ जी मैं जा रहा तवज्जो है ना सारे दी अम्मा जी आ हुणे हुणे जी दे कोल डरदे मक्का नहीं छड़िया जे ओए मुहम्मद आमद ओ माई ने ना भाई मक्के वाल कर लिया मुंह ते अबू जाल ने कहन लगी जावे तेरा बेड़ा गर्क हो जावे आ आ आ आ एदे बारे कहंदा से जादूगर एडे सोहणे चेहरे वाला कदी झूठ बोल सकदा है एडे सोहणे चेहरे वाला कदे झूठ बोल सकदा है मेरे नबी टुरे ना ते माई आवाज मार के कहन लगी सोहणे इंज कर आ जेड़ा सामान जिथु चुके ने ओथे छड़ के आ ते नाले माई ने हुजूर ने सामान चुका दी आवे इधरों जा रही सी ते नबी करीम अलैहिस्सलातु वसलाम ने बुराइयां ओ जेड़ा माई दा किसी ने ज़हन भरया सी ना माई हुण बुराइयां सुनांदी जा रही उधरों मेरे नबी सामान चुक के टुरे ते माई नबी दा कलमा पढ़दी लगी आ रही माई मेरे नबी दा कलमा पढ़दी लगी आ रही भाई नबी करीम अलैहिस्सलाम दा इतना हुस्न मैंने हुक्म हो गया कि भाई ए तू ही थोड़ा जब मां दा जिक्र भी सुना दे तो मैं इसे मौजूद है तहत ही ना तोनू मां दा जिक्र भी सुना दे जेड़ा ते वेख लैंदा नो नबी करीम अलैहिस्सलातु वसलाम दा हुस्न हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम क्या होगा फिर नबी करीम अलैहिस्सलातु वसलाम ने जेड़े वेले असर दी नमाज पढ़ी ना तेरे ते मेरे करीम आका ने जदों नबी करीम अलैहिस्सलातु वसलाम नवी हिजरत करके मदीना तैयबा ले गए तो हुजूर ने एक दिन साहबा ने फरमाया साहबा चलो आओ सैर करके आने भाई मेरे नबी बाहर निकले ना खुली फिजा ते हवा दे अंदर आए ते नबी करीम अलैहिस्सलाम ने मशरक वल मुंह कर लिया ते हुजूर ने अपनी कमीज मुबारक के बटन खोल ले ते हुजूर ने सीना नंगा करके लंबे अखियां बंद करके लंबे लंबे सांस लेने शुरू कर दिए थोड़ी देर तक हुजूर खड़े रहे फिर वापस आ गए दूसरे दिन नबी करीम गया दूसरे दिन भी नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने हुण ओदा जिक्र सुनान लगा जिन्हें अजे नबी नु वेखे नहीं बस इश्क पे करदा है बस इश्क ही पे करदा है इश्क ही पे करदा है ओदा जिक्र मैं तन्नू सुनान लगा भाई लंबे लंबे हुजूर अलैहिस्सलाम ने सांस एक दिन भी गुजरा दो दिन भी गुजरे तीसरे दिन नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम इस तरह फरमा रहे थे हजरत उमर फारूक कोल ना रह गया अर्ज कीती कमली वालिया तुसी तीन दिन गुजर के इधर आउंदे हो कमली वालिया असी वेख रहे हां सुने इधर की है कमली वाले मुस्कुरा के फरमान लगे उमर यार मशरक ते मशरक वाली यमन है ते यमन एक मेरा यार रहंदा है यमन एक मेरा यार रहंदा है ते मैं बटन खोलना मैनू अपने आशिक वालों ठंडी हवावां ओदी याद है मैनू अपने आशिक वालों ठंडी हुण सहाबा दा दिल कीता कि उस आशिक दा असी जिक्र करिए तुहाडा भी दिल कर रहा ना भाई ए मैं सहाबा दा दिल कीता कि असी उस आशिक दे बारे पूछिए ते सही नबी करीम अलैहि सलाम ते असी वेख्या कोई नहीं सहाबा ने अर्ज कीती कमली वाले ओदियां कोई निशानियां नबी करीम अलैहि सलाम ने फरमाया सहाबा जदों ज़माने वाले हसदे ने रोंदा है
نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ سارا دن اونٹ چاردا یار دی سنت ادا ہو جائے جدو رات دا ویلا ہو جاندا ہے مصلا بچھا کے کدے اج قیام دی رات ہے فرمایا صحابہ ساری رات قیام ہی کردا رہندا ہے فرمایا صحابہ دوسرے دن کدے اج رکوع دی رات ہے فرمایا صحابہ رات مک جاندی ہے او تے رکوع ہی نہیں مکدا تے ایک دن سجدہ کر کے کدے اج سجدے دی رات ہے فرمایا صحابہ رات مک جاندی او تے سجدہ ہی نہیں مکدا تے رو کے عرض کردا یا اللہ کدی انج دی بھی رات بنا دے تیری رات نہ مکے میرا سجدہ ہی مک جائے فرمایا صحابہ جدو دن دا ویلا ہوندا ہے اپنی گلیاں دے وچ پھردا ہے نکے نکے بچے نو پاگل سمجھ کے پتھر مار دے نے او دا خون نکلدا ہے تے بچیاں نو پھڑ کے سینے نال لا کے کہندا بچیو ذرا مینوں نکے نکے پتھر ماریا کرو تے بچے کہندے نے ڈر گیا ہے کہندا ڈریا نہیں تسی بڑے پتھر مار دیو میرا خون نکلدا ہے خون نکلے وضو ٹوٹ جاندا ہے فرمایا مینوں نکے نکے پتھر ماریا کرو تہاڈا شوق پورا ہو جائے میرا وضو رہ جائے میں راتی رب نال گلاں کرنیاں ہوندیاں نے نبی کریم نے فرمایا صحابہ سارا دن میری ذات درود پڑھدا رہندا ہے صحابہ نے عرض کیتی کملی والیا او دی کوئی اور نشانی دسیا جے میرے آقا نے فرمایا صحابہ او دے جسم تے برس دی بیماری آ گئی اونے عرض کیتی یا اللہ مینوں شفا عطا کر دے فرمایا صحابہ سارا جسم ٹھیک ہی ہو گیا ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کیتی کملی والیا ایڈا دیوانہ مدینے کیوں نہیں آندا میرے آقا نے فرمایا صحابہ او دی بڈھی ماں نبی نی بیمار ہے میرے آقا لکے ماں دیا خدمتاں پیا کردا ہے عرض کیتی کملی والیا تھوڑے اسی عاشق دا نام کی ہے میرے آقا نے فرمایا صحابہ میرے اسی عاشق دا نام خواجہ اویس کرنی میرے اس عاشق دا نام خواجہ اویس کرنی میرے اس عاشق دا نام صحابہ نے عرض کی تھی کملی والیا تسی کدی یمن نہیں گئے او کدے مدینے نہیں آیا تے ایک ایک نشانی پہ گنے کے دس دے ہو میرے آقا نے فرمایا صحابہ ایتھے آن والی امت نو دسنا چاہنا جڑے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا انہاں نو پتا چل جائے سچا عشق لے کے کائنات دی جڑی بھی نکرے چ بیٹھ جا مدینے خبر ہو جاندی ہے ایسا ماں دا فرما بردار ہے تے ایسا عاشق رسول ہے او نبی کریم علیہ السلام دا حسن ویکھ کے جڑے حضور علیہ السلام تے جانا قربان کر دے انہیں بس حسن نہیں ویکھیا کملی والے نال ملاقات نہ فرمائی تے ہو رہے کملی والا خواب وچ کنی بار جا کے زیارت کراندا رہیا ظاہری طور تے اے پردے والی بات رہ گئی اے پردے والی بات رہ گئی ایسا ماں دا فرما بردار ہے نال اتنا بڑا عاشق رسول ہے کہ کائنات دے اندر انج دا عاشق کوئی نہیں کہ اپنی زندگی چ رہ کے صرف ماں دی وجہ تو حضور نو نہیں مل سکیا صرف ماں دی وجہ تو سارا دن اونٹ چار دینے بھئی تے لوگ نا لوگاں دے اپنے اونٹ نہیں لوگاں دے اونٹ چار دینے تے شام ویلے جدوں انہاں دے اونٹ واپس کر دینے نا لوگ پیسے دیندے نے تے کہندا میں پیسے نہیں لینے تے لوگ کہندے نے یار گرمی بڑی سی اونٹ چاردا رہے کوئی پیسے لے لے تے فرماندے نے میں کوئی اونٹ پیسے کمان دی خاطر چارنا تے لوگ پوچھدے نے کیوں چارنا تے فرماندے نے کہ میں سنیا میرا یار بکریاں چاردا رہے میں اونٹ چار کے یار دی سنت ادا کرنا اونٹ چار کے یار دی سنت ادا کرنا بھی کردے کی نے شام ویلے اونٹ چار کے اوندے نے نا او یمن دے شہر محلہ کرن او کرن دی محلے دی روڑی تے آ جاندے نے جتھے لوگ سارا دن گند سٹ دے نا کھا پی کے جو چیزاں سٹ دے نے اور روڑی تے آ کے خواجہ اویسے کرنی اوتھوں نا کھجور دے گٹکاں نکال دے نے او گٹکاں نکال کے نا تے جا کے بیچ دیندے نے تے ایک درہم ملتا ہے او دے وچوں ایک ادھے درہم دا اپنا نبینی ماں دا کھانا تے اپنا کھانا خرید لیندے نے تے او ایک درہم دے وچوں بھی ادھا درہم رب دی راہ تے صدقہ کر دے دے ایسا فقر ایسا عاشق میرے نبی دا او ادھے درہم دے وچوں بھی ایک ادھا درہم ایک درہم دے وچوں بھی اللہ دے رتے تے خرچ کر دیندے نے ایک دن اونٹ چار کے اپنی ماں دے قدم پھڑ لے
تے ماں دے قدمے چ بہ کے کہندے نے اما اج میرا عشق بڑے عروج تے آ گیا ہے اما جی اج میں نبی نو نہ ملیا تیرے پتر اویس دا کلیجہ پھٹ جائے گا تے ماں کہن لگی وے پترا میں اکھاں تو نبی نہیں بیمار ہوں جے تو ٹر گیا میرے بعد تیرے بعد مینوں کون سنبھالے گا تے قدمے چ بہ کے روئی جا رہے رو کے کہندے نے اما اج مینوں جا لین دے اج میرا عشق بڑے عروج تے آ گیا تے رو کے کہندے نے اما میں سنیا ابو بکر ہر ویلے یار دیاں گلاں سن دے نے عمر فاروق ہر ویلے یار دے کول بیٹھ دے نے عثمان غنی تے مولا علی ہر ویلے یار دے بوئے دیاں غلامیاں کر دے نے اما اج مینوں بھی اجازت دے دے میں بھی جا کے نبی ویکھاواں نالے تینوں بھی آ کے دساں گا سارا جگ بناون والے نے اپنا یار کڈے کو سونا بنایا اما جے میں نے اجازت دے میں بھی جا کے نبی ویکھاواں نالے تینوں بھی آ کے دساں گا سارا جگ بناون والے نے اپنا یار کڈے کو سونا بنایا حضرات زی وقار چاہ آرائیاں بانگا منڈی دے رہنے والے ہو اور ماں کل لیلہ اجازت خواجہ اویسے کرنی نہیں تو پہلے ماں دے کل کھانا بنا کے رکھیا تے پانی دا گھڑا بھر کے نا ماں دی چار پائی دے نیچے رکھ دیتا کھانے دے اوپر ہاتھ رکھوا کے نا اپنی ماں دا تے پانی والے او گھڑے نو ہاتھ رکھوا کے فرمان لگے اما آ پانی آ کھانا تے ماں کہنے لگی میں پتر 8 پار مدینے جان تے لگ دے 4 جان تے 4 آؤن تے لگ دے 8 پاراں دا ویلا دے نہیں ہو 8 پاراں دے وچ مڑ آمی تیرے بعد میرا سہارا کوئی نہیں کھانا ماں دا بنایا تے پانی رکھیا نہ تے خواجہ اویسے کرنی دی دوڑاں لگ گئیوں مدینے مل دوڑ دے جا رہے خواجہ اویسے کرنی رضی اللہ تعالیٰ نو مدینہ طیبہ دے راواں ول دوڑ لا دتی آسمانہ ول ویکھ کے کہندے نے یا اللہ اج مینوں اینے غصہ دے دے میں تیرے یار نو مل لواں مسلمانوں رات دے اندر مدینے دا قافلہ مل گیا خواجہ اویسے کرنی قافلے نال دوڑ دے لگے آ رہے رستے دے اندر قافلہ رک گیا پر خواجہ اویسے کرنی دے قدم نہ رکے ٹرے ٹرے مدینہ طیبہ وچ آ گئے ادھر جڑے ویلے اویسے کرنی مدینے وچ پہنچے صبح دا ویلا آئے نکے نکے بچے گلیاں چ پیا پھر دے نے تے بچیاں نو سینے نال لا کے کہندے نے بچیو تھوڑی عظمت واری جاواں انہاں گلیاں چ پیا سا لیندے ہو جتھے میرا ماہی سا لیندا اے ٹرے ٹرے اما عائشہ صدیقہ دے حجرے تے آ گئے اویسے کرنی دے آن تو پہلا نبی کریم نے فرمایا عائشہ میرا ایک پرانا پیا آندا ائی میں ذرا باہر کم چلے آؤں جدوں میرا پرانا آ جائے انہوں مسجد نبی چ بٹھا دے می نالے آکھی کملی والا تھوڑی دیر بعد آ جاندے کملی والے نکل گئے ادھر خواجہ اویسے کرنی حجرے دے بوئے تھے آ گئے آ کے دروازہ کھٹکھٹایا اب آزائی کون ہے دکھ نال بولی ہی نہیں گیا تے رو کے فرمان لگے اما کوئی ہوا تے دساں کون میں نبی دا دیوانہ یمن تے کرن تو اویس آیا ہاں اما عائشہ فرماندیاں نے میں آن والے کدھر آیا ہے عرض کیتی اما نبی نو ملن آیا اما عائشہ فرماندیاں نے میں آن والیا کہ نبی گھر وچ کوئی نہیں جا مسجد نبی چ بیٹھ جاؤ میں کھانا بھیجنی ہوں میں پانی بھیجنی ہوں مسجد چ بیٹھ کے انتظار کر رہے تے رو کے فرمان لگے اما انہاں بے نہیں کوئی نہیں پیچھے بڈھی ماں پہ اڑیکاں کر دیا تے رو کے کہن لگے اما ذرا پردے چ ہو جایا دے میں جاندی باریو بیڑے ہی ویکھ جاواں جتھے میرا ماہی وسدا اما ذرا پردے چ ہو جایا دے جاندی باریو بیڑے ہی ویکھ جاواں جتھے میرا بھائی رانجا سونڈ والا دی تے کیا بات ہے پر تسی تھک گئے ہو بھائی اونچا سر بولو سبحان اللہ اما جی ذرا پردے چ ہو جایا جے میں جاندی باری او ویڑے ویکھ جاواں جتھے میرا ماہی وسدا ہے اما عائشہ فرماندی نے میں پردے چ ہو گئی میں پردے دی اوٹ چ ویکھنے کہ بکرے والا آیا
ओदे सिर विच धूल है, ओदे पैरां दे विच जुत्ती कोई नहीं, चल चल के ओदे पैरां विच छाले बन गए ने। अम्मा आयशा फरमांदियां ने ओदे सर विच धूल, ओदी दाढ़ी विच धूल है, ओने अपने जिस्म ते ऊंट दी मोटी खल दा लिबास पहनिया है। अम्मा आयशा फरमांदियां ने एडा मेरे नबी दा दीवाना है, हुजरे विच आके नबी करीम दी एक एक चीज नूं चुमदा रहा। कदी नबी करीम दी चार पई नूं चुमदे ने, कदी नबी करीम दे हुजरे दियां दीवारां नूं चुमदे ने, कदी नबी करीम दे प्याले नूं चुमदे ने जिदे विच कमली वाला पानी पींदा है। अम्मा आयशा फरमांदियां ने हर हर चीज नूं चुमदा रहा। जदों नबी करीम दे हुजरे विचों निकलण लगा ते बूहे ते खलो के कहंदे ने या अल्लाह बड़ी दूरों तेरे यार नूं मिलण आया सा, कमली वालिया बड़ी दूरों तेरे यार नूं मिलण आया सा, ते रो के कहंदे ने या अल्लाह कमली वाले दी दीद बगैर टुर चलिया, ते मदीने वाले मुंह करके कहंदे ने सोहणिया मेरा इश्क कबूल कर लई। कमली वालिया जे मेरा इश्क कबूल है मैं होर कुछ नहीं मंगदा, बस इको ही अर्ज कर चलिया जदों क़यामत दा दिहाड़ा आवे अपने गुलामां दी गिनती करे विच मेरी भी गिनती कर लई। और कुछ नहीं मंगदा, बस इको ही अर्ज कर चलिया जदों क़यामत दा दिहाड़ा आवे ते अपने गुलामां दी गिनती करे ते कमली वाले विच मेरी भी गिनती कर ले। ऐसा हुजूर दा आशिक, ऐसा मेरे नबी दा दीवाना। हजरत जी वकार इधर ख्वाजा उवैस करनी नबी करीम अलैहिस्सलाम नु मिलन तो बगैर निकल के क्यों पीछे बुढ़ी मां पे उड़ीका कर दी है। मिलन तो बगैर निकले ना ते जो ही नबी ख्वाजा उवैस करनी निकले ते कमली वाले हुजरे विच आ गए ते मेरे नबी ने लंबे लंबे सांस लेके फरमाया आयशा कोई आया सी, कोई आया सी। अम्मा आयशा ने सारा हुलिया बयान किया ते मेरे नबी तड़प के फरमान लगे ओ मेरा ऊंटा वाला यार सी, ओ ते मेरा ऊंटा वाला यार सी। नबी करीम ने सहाबा नु आवाज मारी, सहाबा दौड़ के मस्जिद नबी च आए ते मेरे नबी ने फरमाया जाओ मेरा एक बड़ा दूरू यार आया सी, जाओ उन्हें तलाश करो। सहाबा फरमाते ने असी बड़ा दौड़े पर सानू उवैस नजर ही ना आए। अल्लाह ने पर्दे च रखना सी ना, मुलाकात करनी सी सिर्फ मौला अली ते उमर फारूक ते बिलाल ने, बाकी सारे तो पर्दे विच रखना सी। हदीस पाक दे अंदर मुफस्सिरीन मुहद्दिसीन फरमांदे ने जदों क़यामत दा दिहाड़ा आवेगा ना भाई अचानक आवाज आएगी उवैस, ते लोग अड़ियां चुक चुक के वेखणगे नबी दे आशिक नु वेखिए। लोग अड़ियां उठा उठा के वेखणगे कि उवैस नु आवाज पै गई, उवैस नु वेखिए। लोग वेखणगे हर पासे 70,000 बंदे इक्के वर्गा इक्के शक्ल वाला लगाया हुंदा है। 70,000 बंदे फरिश्ते दी शक्ल अल्लाह उवैस वर्गी बना के ना उन्हां 70,000 फरिश्ते दे विच उवैस करने नु जन्नत च भेजणगे कि माशर दे मैदान च कोई ना वेखे, जन्नत च भावें कोई वेख लवे। इश्क बाबा बुल्ले शाह ने फरमाया इश्क आप भी अवल्ला इदे कम भी अवल्ले, कुछ छड़दा नहीं ओदा जिदे पै जावे पल्ले। ऐसा इश्क होंदा है। मखफी रखे सहाबा फरमाते ने असी बड़ा दौड़े पर वैसे करनी नजर ना आए। जदों शाम दा वेला वैसे करनी अपने घर दे अंदर आए, मां ने बुआ खुलण दी आवाज सुनी। मां चार पाई ते बैठी कहन लगी वे पुत्र नबी नु मिल आया है। दुख नाल बोलिए ही नहीं गया ते रो के फरमान लगे अम्मा नबी घर विच कोई नहीं मिले। ते मां कहन लगी वे पुत्र थोड़ी देर उड़ीक लैंदा। अर्ज कीती अम्मा उड़ीकिया नहीं किधरे मां दा बेअदब ना हो जावा। मां ने फड़ के उवैस नु सीने नाल ला लिया ते कहन लगी वे पुत्रा तू मां दा बड़ा फरमा बरदार है, वे तू मां दा बड़ा खिदमत गुजार है। वे पुत्रा तेनू मां दियां दुआवां ने, वे एवें मां दियां खिदमतां करदा रहो। वे तेनू मां दुआ देंदी है, सारा जग नबी दियां गल्लां करेगा, वे नबी तेरियां गल्लां करे। सारा जग नबी दियां गल्लां करेगा, नबी साहबा च बैठ के तेरियां गल्लां करेगा। ऐसा आशिक मेरे नबी, ऐसा आशिक मेरे नबी दा। हजरत जी वकार इश्क हो जांदा है, हुस्न वेख के
یا حسن سن کے عشق ہو جاتا ہے. ویسے کرنے میں تو بھی کرن دے اندر سنا ہی ہوئے گا نا کوئی مدینے تے مکے وچ اللہ دا سونا محبوب وسدا ہے. حسن کملی والے دا سنیا تے عشق کر بیٹھے پر ماں دی خدمت کردیاں وقت نہ ملیا کہ صحابہ دے حلقے چ آ کے بیٹھ جاؤن. صرف ماں دی خدمت اللہ نے پھر اتنا رتبہ عطا فرمایا کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام صحابہ کرام نو بٹھا کے کملی صحابہ کرام نو بٹھا کے اویس کرنی رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر کرتے رہے. بھائی اس تو بعد کوئی فرمائش ہے تو تواڈی کرنا جو موضوع ہے اس نو چاہواں تے میں 2 گھنٹے بھی ایسے ہی موضوع تے اس نے مصطفیٰ تے بیان کر سکنا لیکن عوام بیچاری دا نہیں او موڈ. ہاں جی بھائی بالکل قائم ہے. بھائی نے فرمایا جڑے واقعے دی کر دیتی نے او واقعہ سنن 25 یا آدھا گھنٹہ لگ سکتا ہے. آدھا گھنٹہ اس واقعے تے چن توڑن والے واقعے تے لگ جانا ہے. بھائی اس طرح نہ بولو. بھائی بڑا سلوک نال بول رہے. ایک باری آپ بول دینے ایک باری آپ بول دینے سارے سلوک نال بولو سبحان اللہ. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدو اعلان نبوت فرمایا نا بھائی بڑی توجہ. نبی کریم علیہ السلام نے جدو اعلان نبوت فرمایا تو میرے نبی دا سب تو زیادہ جڑا دشمن ہے نا ادھر نام ہے ابو جہل جڑا دن بھی پریشان تے رات بھی پریشان ہے. واقعی سے تانوں لطف بڑا آوے گا بھاویں تسی تھک بھی گئے ہو نا پر ضرور تھکے بھی لے لو گے. بھائی نبی کریم علیہ السلام دا دشمن ادھر نام ہے ابو جہل. دن بھی پریشان تے رات بھی پریشان ہے. وجہ ہے کہ بلال حبشی ورگے غلام عمار بن یاسر ورگے غلامہ نے کلمہ پڑھ لیا. حضرت بی بی سمیہ نے کلمہ پڑھ لیا. غلام کلمہ پڑھی جا رہے. ابو جہل کو ایک گل بارہ نہیں کھاندی پر ادو ابو جہل دا لک ٹوٹ گیا جدو حضرت عمر فاروق نے میرے نبی دا کلمہ پڑھیا. عمر فاروق نے میرے نبی دا کلمہ پڑھیا تے ابو جہل دا لک ٹوٹ گیا. ادھے ایک بیلی رہندا سی یمن دے اندر. عشق حسن ویکھے تے عشق ہو جاندا ہے. پھر عشق دل وچ جگہ بنا لیتا ہے. عشق ہوتے ہوندہ جیتے حسن ہوئے. یمن دے رہن والے یہ ہے کون ہے بھئی توجہ. ادھا نام حبیب یہ کردہ کی یہ دم بھی کر لیندہ ہے حکمت بھی کر لیندہ ہے انج بھی بڑا سیانہ بندہ ہے. ابو جہل دا بڑا قریبی بیلی. ابو جہل نے خط لکھیا کہ حبیب جلدی مکے آ جاؤ. ان حبیب جڑے والے مکے دے اندر آیا نا بھئی ابو جہل دے کول آ کے کہنے لگا عمر بن حشاب ابو جہل دا نام ہے میں نے کس وجہ تو بلایا. ابو جہل کہنے لگا حبیب گل کچھ اس طرح دی ہے کہ میرا ایک بھتیجا یاد رکھے جو سکا میرے نبی دا چاچا نہیں رشتہ داری چ میرے نبی دا چاچا لگ رہا ہے. کہنے لگا فقط لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون. انہیں 40 سال دا عرصہ ساڑے وچ گزارے. 40 سالہ دے بعد ہو رہے انہوں کی ہویا کہندہ میرے تو وحی نازل ہوندی میرے تو قرآن نازل ہوندہ ہے میرے تے فرشتہ آ کے وحی لے کے ہوندہ تے آ جڑے کعبے چ 360 بوتنے سارے جھوٹے نے ایک کو میرا خدا سچا ہے ایک کو میرا خدا سچا ہے. ہن بڑی توجہ بھائی بڑی توجہ. میں نو پتہ ہے سٹیج والے تھک گئے اور تسی بھی ادھے تھک گئے تے میں تھوڑے نال بھی بہتا تھکیا ہوئے. بھائی میں رات سرگودے چ صبح اذاناں تو بعد اپنے گاؤں دے اندر آئے تے ہن تواڈے کول کر کے گھر دے اندر جانا تے پھر میں قصور دے اندر کل آ کے تقریر کرنی تے اس تو اگلے دن میں شکر گڑھ جانا ہے. پھر ساڈیاں تھکاوٹاں اپنی جگہ تے تسی ہن بھاویں سال بعد تواڈی محفل ہوے تے بھاویں 5 سالاں بعد ہوے ہن تے تساں سن کے آرام نال سو جانا. پھر سارے دن ساریاں راتاں تساں موجاں تے مستی کرنیاں. پھر کرکٹ دے میچ T20 لگ گیا نا بھائی سارے نے او بھی ویکھنا تے اساں اودوں بھی تقریراں کرنیاں تے میں تواڈے نالوں زیادہ کالا اور زیادہ تھکے ہویا بھائی تسی میرے ول توجہ کرو. ابو جہل کہنے لگا او دا کچھ علاج کر تو حکیم بندہ حکمت نہ ٹھیک کر. مینوں لگدا او دا معاذ اللہ دماغ ہل گئے یا اونوں کچھ دورے پیندے نے معاذ اللہ اونوں ٹھیک کر. جے حکمت نہ ٹھیک ہوندے حکمت نہ ٹھیک کر. جے گلاں باتاں نہ ٹھیک ہوندے گلاں باتاں نہ ٹھیک کر. جے دم نہ ٹھیک ہوندے دم نہ ٹھیک کر. لیکن ہونا ٹھیک چاہیے ہونا ٹھیک چاہیے. حبیب کہنے لگا چلو بلاؤ. ابو جہل کہنے لگا کی کرے گا
حبیب کہنے لگا کرنا کی ہے جدو میرے سامنے آوے گا میں حکیم میں دی نبض پھڑا گا او دا ہاتھ پھڑ کے دسا گا باز اللہ بیماری کی ہے ابو جہل کہنے لگا نا او دا ہاتھ تے پھڑ نہیں او دا ہاتھ پھڑ لئے رولا مک جاندہ ہے حبیب کہنے لگا بجا کی ہے ابو جہل کہنے لگا او جی دا ہاتھ پھڑ لیندے سیدھا رب دے ہاتھاں وچ پھڑا دیندہ او دا ہاتھ نہیں پھڑنا ید اللہ فوق ایدیہم او جی دا ہاتھ پھڑ لیندے سیدھا رب دے ہاتھاں وچ پھڑا دیندے حبیب کہنے لگا چلو بلاؤ ابو جہل کہنے لگا کی کرے گا حبیب کہنے لگا کرنا کی ہے جدو میرے سامنے آوے گا میں او دا حسن میں کھا گا او دی اکھ وچ اکھ پا کے دساں گا باز اللہ بیماری کی ہے ابو جہل کہنے لگا نا او دا حسن تے ویکھنا ہی نہیں حبیب کہنے لگا وجہ کی ہے ابو جہل کہنے لگا حبیب مکے چ کالے دے رنگ دا غلام ہے جدا نام بلال ہے انہیں محمد دا حسن ویکھ لیا ہے امیہ مار کے کہہ دے بلال محمد دا دامن چھڑ دے بلال کہہ دے ظالمہ کہ نہ چھڑا کی کرے گا امیہ کہہ دے مار کے مار دے مانگا ابو جہل کہنے لگا حبیب کالے دے رنگ دے غلام نو محمد دے حسن دا ایڈا نشا چڑھے آئے آنکھ چکے کہہ دے ظالمہ کڑ دے میری جان کڑ دے کہ محمد دا ایمان نہ ریا میں رب دی جان کی کرنی ماشاءاللہ میں او دے چہرے بل نہیں بیکھنا او دے بل بلال ورگے کالے بیکھ لمن پھر کہندے نے جان تے جا سکتی ہے پر محمد ایمان نہیں جا سکتا حبیب کہنے لگا نہ تو ہاتھ پھڑ دینا نہ چہرے بل بیکھڑ دینا چلو بلاؤ ابو جہل کہنے لگا کی کریں گا حبیب کہنے لگا کرنا کی ہے جدو میرے سامنے آوے گا میں اکھیاں بند کر لما گا انہوں اپنا ہاتھ بھی نہیں لگا گا اکھیاں بند کر کے دو چار گلاں کراں گا میں نہیں دی بولی تو پتہ چل جائے گا ماد اللہ بیماری کی ہے ابو جہل کہنے لگا نا او دے نال گل تے کرنی نہیں او دے نال گل کر لئیے رولا مک جاندا ہے حبیب کہنے لگا وجہ کی ہے ابو جہل کہنے لگا حبیب ایڈیاں مٹھیاں گلاں کردائی گلاں چی پتھراں نو کلمے پڑھا لیندے ایڈیاں مٹھیاں گلاں کردائی گلاں چی پتھراں نو کلمے مجور ابو جہل کہنے لگا حبیبہ جے کل دا دن تے میں مٹھی کر لئی باندھ تے میرے آقا دے رستے دے سامنے آ کے کہنے لگا محمد یہ نبی تے دس میری مٹھی وچ کی ہے بھی اج کل دے لوگاں نال تے ابو جہل دا عقیدہ ہی چنگا اج کل دے لوگ کلمہ پڑھ کے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتہ چلیا جے آندے اور تیری کیڑی دیوار ہے جے پیچھے دا نبی نو نہیں پتہ کدی حدیثاں دا مطالعہ کر کے ویکھ تو دیواراں دی گل کرنا نبی تے پہاڑاں دے پیچھے دی بھی دسدا رہیا اے اس طرح کر کے ابو جہل نے مٹھی بند کر لئی کریم آقا دے سامنے آ کے کہنے لگا محمد یہ نبی ہے تے دس میری مٹھی وچ کی ہے تو حضور اس کے فرمان لگے چاچا جی میں دساں کی ہے کہ جڑی تیری مٹھی وچ ہے او دسے میں کون ہاں کہنے لگا او تے بول دی کوئی نہیں نبی کریم نے فرمایا چلیا تو آکھے بولے نہ بولے جے تو محمد نے آکھے نہ بول بھی پینا ہے ابو جہل کہنے لگا حبیب تینوں کی دساں مٹھی میری قبضہ میرا تے میری مٹھی دے وچ بند کنکریاں تے میں اپنے کنا دے نال لگا کے حیران رہ گیا میری مٹھی دے وچ بند کنکریاں تے کلمہ محمد دا پہ پڑھ دی آن ہے گل نہ کریے ڈیاں مٹھیاں گلاں کر دئی گلاں چ پتھراں نو کلمے پڑھا لے دے اچھا گل نہیں کرنی کہنے لگا یار نہ تو ہاتھ پھڑن دینا نہ تو چہرے بل ویکھن دینا تے نہ گل کرن دینا چلو بلاؤ ابو جہل کہنے لگا کی کرے گا کہنے لگا کرنا کی ہے بھائی بس میرے کو گزار دے میں خوشبو سوں کے دساں گا بعد اللہ بیماری کے ابو جہل کہنے لگا جا کے تیرے اپنا علاج کروا انہوں سونگن دیا گلاں کرنا جڑا ایک باری گلی وچ گزر جاوے تے 8 دن گلی چ خوشبو نہیں جاندی انہوں سونگن دیا گلاں کرنا ہے حضرات زیوکار ابو جہل گیا تھک اک گیا ابو جہل
ادھر حبیب بھی تھک کے کہنے لگا نہ تو کوئی کسی پاسے آن دینا ہے تے نہ آپ کسی پاسے آن دی گلاں کرنا ہے تے مینوں خیری عمل دے وچ بلائے بھی آخر کار فیصلہ ہو گیا چلو ایک باری محمد نو بلایا جاوے نبی کریم علیہ السلام وال پیغام بھیج دیتا گیا کہ کملی والے تسی ابو جہل دی حویلی تے آ جاؤ تے ادھر ابو جہل نے اپنے غلاماں نوکراں تے چاکراں نو ڈھول پکڑا کے پہاڑیاں تے چڑھا دیتا تے کہنے لگا اتے پہاڑیاں تے چڑھ کے ڈھول مار کے منادی کرو کہ سارے ابو جہل دی حویلی تے کٹھے ہو جاؤ حضور نے سنیا تے آسماناں وال چہرہ اقدس فرمایا ما زاغ البصر وما طغى لقد رأى من آیات ربه الکبری افتمارونہ علی ما یرا نبی کریم علیہ السلام نے آسماناں وال ویکھیا نماز آگ دی اکھیاں اٹھائیاں اللہ نے فرمایا کملی والے چپ کر کے لگے جاؤ خرچہ سارا ابو جہل دا پہ ہوندا نہ تیرے دے ڈنکے میں وجائی پیا جانا بے خرچہ تے سارا ابو جہل دا پہ ہوندا کملی والے صرف تسی لگے جو نبی کریم نے اما خدیجہ الکبریٰ نو نال لیا تاجدار صداقت حضرت ابوبکر صدیق نو نال لیا وہ پہلا مددگار پہلا صحابی جسے نبی نے ہر قدم پر دعا دی نال لیا نا حضور علیہ السلام نے ابو جہل دی حویلی بن ہن حضور تر پے ادھر ابو جہل نے سارے نو کٹھیاں کیتا بھی کہن لگا خبردار جدوں محمد آندا تسی اٹھ کے ایویں کھلو جاندے ہو اج کوئی اٹھ کے کھلوے نہ تے قدرت دے کناں نے سن لیا اللہ نے آواز ماری جبریل یا اللہ حکم ہوئی فرمایا سدرہ تے کی پیا کرنا ہے یا اللہ آرڈر تے کر فرمایا فرشتہ نو ذرا زمین تے لے جا یا اللہ کی کرا فرمایا ایک ایک کافر دی سرحد تے ایک ایک فرشتہ کھڑار کے نہ تے آپ ابو جہل دے کناں تے کھلو جا یا اللہ حکم فرمایا میرا یار آ کے قدم رکھے تے جڑا نہ میرے یار نو ویکھ کے اٹھ کے کھلوے کناں تو پھڑ کے اٹھائی جایا جائے نبی کریم علیہ السلام نے پہلا قدم ابو جہل دی حویلی وچ رکھیا مانگا منڈی دے رہنے والے فرشتہ نے سارے دے کناں تو پھڑ کے کھڑا کر دیتا جبریل نے ابو جہل دے کناں تو پھڑ کے کھڑا کر دیتا نبی کریم داخل ہو کے فرماندے نے بیٹھ جاؤ سارے بیٹھ کے ابو جہل کھلوتا رہیا نبی کریم نے فرمایا تو بھی بیٹھ جاؤ جبریل نے کن چھڈے ابو جہل زمین تے ڈگا نال دا کوڑی مار کے کہندا چاچا جی سانو کہندا سو اٹھنا نہیں آپ ہن پیندے نہیں حیران ہو کے کہن لگا پتی جی آؤ سچ پوچھے پتہ لگ گئی کوئی نہیں میرے نال بنی کی ابو جہل کہنے لگا تسی کیوں اٹھے کہنے لگے چاچا جی نہ اٹھ دے ساڈے کان نہیں سی نال رہنے ابو جہل کہنے لگا جے تواڈے نہیں سی نال رہنے تے میرے کیڑے نال رہ جانے سی تواڈے تے کوئی نکے فرشتے ہون گے میرے تے فرشتیاں دا بھی استاد کھڑا سی پتہ لگیا جڑا یار دا ادب اجنا کرے تے مالک کروا لیں دے آج کل کے ایسے بھی لوگ نے توجہ ہے نا بھی سارے آنے سبحان اللہ بولو اچھا سارا بھائی آج کل کے لوگ کہہ دے لیں کہ جبریل میرے نبی دا استاد ہے ان نکتہ سمجھ کے لے جو گئی جلے استادیاں نہیں گلاں کر دینے یاد رکھو کسی نبی دے کل جبریل ایک مرتبہ آیا کسی دے کل جبریل 2 مرتبہ تے کسی کل 9 تے کسی کل 10-15 مرتبہ آیا پر کملی والے نے 40 سال دے عمر مبارک دے اندر اعلان نبوت فرمایا تے میرے نبی 63 سال تک ظاہری حیات طیبات دنیا دے رہے 40 نکال دے اتے بچے 23 سالاں دے اندر جبریل میرے نبی دے بارگاہ دے وچ 24,000 باری آیا 24,000 باری جبریل کملی والے دی بارگاہ وچ آیا کملی والے دی بارگاہ وچ 24,000 باری جبریل آیا اے جے بھی نہیں سمجھے تے میں ایک حدیث پاک سنا کے سارا ہی تانوں سمجھا دیواں کہ فرشتے میرے نبی دے کیویں غلام نے جدو جنگ بدر دا موقع آیا نا بھئی نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ بل ویکھیا 313 ادھر ابو جہل 1,000 دا لشکر لے کے آیا ابو جہل 1,000 دا لشکر لے کے آئے حضور نے گنتی فرمائی تے 313 نبی کریم نے ویکھیا جوڑ کوئی نہیں ادھر 1,000 ہے انہاں کول تیر بھی موجود تلواراں بھی موجود ڈھالاں بھی موجود تے کھان پین دی ہر چیزاں موجود ادھر نبی کریم علیہ السلام نے غلاماں دا اے حالت ہے کہ کسے دے کل تلوار ہے تے ڈھال کوئی نہیں کسے کل نیزہ ہے تے ڈھال کوئی نہیں کسے کل تیر ہے تے چلان واسطے کمان کوئی نہیں کسے کل کمان ہے تے تیر کوئی نہیں نبی کریم علیہ السلام دے صحابہ دے اے حالت حضور نے پیغام فرمایا نا کہ صبح کافرہ نہ لڑنا ہے تیجے صحابی رسول دے ہاتھ دے اندر کھجور دی ٹوٹی ٹہنی آئیو بھی چکے جنگ بدر دے مقام وچ آ گیا ہو
وہ بھی چونکہ جنگ بدر دے مقام چاہ گیا. ہن حضرات جی بکار ادھر سارے جوان ادھر میرے نبی نے ویکھے حضرت مقداد ورگے 80 سال دے بڈھے بھی موجود نے, حضرت معاذ تے معوذ ورگے 12 13 سالاں دے بچے بھی موجود نے. ہن میں بڑا ہی تانوں سمجھان دی کوشش پہ کرنا. دو پہاڑ نے, ایک پہاڑ اس پاسے ایک پہاڑ اس پاسے, سمجھو ایک پہاڑ اس پاسے ایک پہاڑ اس پاسے, وچ خالی جگہ سویرے اوتھے لڑائی ہونی, صبح جنگ لڑی جانی, انہوں جنگ بدر دا میدان آکھدے نے. نبی کریم نے اس پہاڑی تے ڈیرا لگا لے اپنے 300 صحابہ 313 صحابہ نو لے کے. ادھر ابو جہل اور نے 1000 دا لشکر انہاں پہاڑاں تے بٹھا دیتا. ادھر ابو جہل عورتاں بھی لے کے آیا کہ تسی ڈانس کرو رقص کرو تاکہ نوجواناں دا جنگ دے اندر دل لگیا رہے, جنگ دے اندر دل لگیا رہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے نا بھائی یاد رکھو ادھر لوگ شرابہ پیتی جا رہے, نالے اونٹ ذبح کر کے گوشت کھائی جا رہے. ادھر نبی کریم علیہ الصلوۃ والسلام خیمے دے وچ نو صحابہ کرام مصلی بچھا کے اللہ دی عبادت کری جا رہے. نبی کریم علیہ السلام نے ادھی رات ویلے اٹھ کے بے کے آؤ. نبی کریم نے بے کے ادھر 1000 ہے ادھر 313 نے. نبی کریم علیہ السلام نے خیمے دے باہر مصلی بچھا لے آؤ تے سر سجدے وچ رکھ کے کہندے نے یا اللہ میں بڑیاں ماراں کھا کے 313 بنائے نے. یا اللہ صبح جنگ بدر دی لڑائی لڑی جانی ہے, جے 313 مر گئے قیامت تک تیرا کسے نے نام نہیں لینا. نبی کریم سجدے وچ سر رکھ کے انی درد نال رو رہے. آسمان تو فرشتے نازل ہونا شروع ہو گئے. حضور دی مزمل والی چادر موٹیاں تو زمین تے ڈگ پئی. ابو بکر صدیق نے ویکھیا تے آ کے میرے نبی دی چادر نو چک کے میرے نبی دے موٹیاں تے رکھیا تے جفا مار کے کہندے نے کملی والیا ہن سر سجدے وچ اٹھا لے, آوے رب دی مدد پیا آوندی. تیبہ فرشتے نازل ہونا شروع ہو گئے. نبی کریم علیہ السلام سجدے وچ رو رہے. ٹھنڈی دی ہوا چلی, فرمایا کون ہے؟ عرض کی تھی جی میں میکائیل 1000 فرشتہ لے کے آیا ہوں. نبی کریم سجدے وچ رو رہے. ٹھنڈی دی ہوا چلی, فرمایا کون ہے؟ عرض کی تھی جی میں اسرافیل 3000 فرشتہ لے کے آیا ہوں. نبی کریم سجدے وچ رو رہے. ٹھنڈی دی ہوا چلی, فرمایا کون ہے؟ عرض کی تھی جی میں جبریل 5000 فرشتہ لے کے آیا ہوں. نبی کریم سجدے وچ رو رہے. ٹھنڈی دی ہوا چلی, فرمایا کون ہے؟ عرض کی تھی جی میں اسرائیل ملک الموت آیا ہوں. نبی کریم مصلی تو سری اٹھا کے فرماندے نے اسرائیل تو تے جانا کھڑنا ہے, تو ساڈے بل کی لینا ہے؟ اسرائیل نے ہاتھ جوڑ لے رو کر کی تھی کملی والیا اے سارے تیرے بل آئے نے, میں اونا بل آیا. میں سویرے انہاں نوں دساں گا کیویں کملی والے لوگ گالاں نکال دے رہے ہو. ایک گل تے سمجھ دے اندر آ گئی کہ لوگ کہندے نے استاد ایتھے آ کے جنگاں وچ غلامیاں پہ کر دے نے, ایتھے آ کے غلامیاں پہ کر دے نے. حضرات جی وقار ہن توجہ ہے نا بچاں نوں توڑن دے قریب میں پہنچ چکا ہوں. بھائی نبی کریم علیہ الصلوۃ والسلام نبی کریم علیہ توجہ بھائی نبی کریم علیہ الصلوۃ والسلام ہن حویلی وچ داخل ہو گئے. بھائی نبی کریم علیہ السلام ہن حویلی دے وچ داخل ہوئے نا تے حبیب میرے نبی دے سامنے آ گیا. آ کے کہنے لگا محمد تیرا حسن تے جمال ویکھے تے مینوں انج پہ لگدا کہ تو واقعی اللہ دا سچا رسول ہے. پر کملی والے چونکہ میں یمن وچ بلایا گیا ہوں, مینوں انہاں نے بلائے تے میں لمبیاں چوڑیاں تقریراں تے لمبیاں چوڑیاں بحث کرن نہیں آیا. میں سوال کراں گا صرف 2. ایک سوال میں کراں گا تے جواب تسی دیو گے. ایک سوال ایسا ہے کہ میرے دل دے اندر ہوے گا, دل والا سوال بھی تساں دسنا تے جواب بھی تساں دینا ہے. میرے نبی نے فرمایا تیری دو میں شرطاں قبول کر. پہلا سوال حبیب کہنے لگا کملی والے اے تینوں معاذ اللہ جادوگر آکھدے نے, مینوں پتہ ہے جادو زمین تے چلدا ہے آسماناں تے نہیں چل سکدا. او آسماناں والا چن اگر 2 ٹکڑے کر دے تے میں من جاواں کہ اللہ دا سچا رسول ہے. بے آسماناں والا چن 2 ٹکڑے کریں تے میں مناں گا تو اللہ دا سچا محبوب ہے. نبی کریم علیہ السلام یاد رکھے آج چا ارائیاں دے رہنے والے ارد گرد تو تشریف لے کے آنے والے اس ویلے دن سی رات نہیں سی. میرے نبی نے فرمایا حبیب سبب نال مکے دے کافر اکٹھے ہو گئے.
اور رات ویلے کوئی کٹھا ہوئے نہ ہوئے انہاں سارے نو اگے لگا اپا ہونے چند دے 2 ٹکڑے کر دینے کیونکہ کسی نبی نو اللہ نے ایک معجزہ کسی نو 2 کسی نو 3 تے سب تو زیادہ معجزے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو ملے تے تعداد گنی گی تے 9 معجزے نکلے سب تو زیادہ موسیٰ علیہ السلام نو معجزے 9 ملے نبی کریم علیہ السلام نے فرمایا حبیب کو لے کے نہ رہ جائیں میں معجزے لے کے نہیں آیا میں بن کے خدا دا معجزہ آیا جتھے کوئی منگے میں اوتھے وکھا کے رکھ دینا وا نبی کریم علیہ السلام نے فرمایا حبیب آ مکے دے سامنے پہاڑی ہے جدا نام ہے کوہ ابو قبیس ذرا اوتھے آؤ نا پا ہونے چان والا تے فیصلہ کر دینے نبی کریم اگے تاجدار صداقت ابو بکر صدیق نال تے مکے دے کافر پیچھے تے حبیب میرے نبی دے پیچھے تے ابو جہل دا چہرہ لٹک گیا تو امیہ ایک کونی مار کے کہنے لگا تینو کی ہوئے کہنے لگا انہیں کہہ دیتے انہیں کر کے وکھا دینا ہے انہیں کر کے وکھا دینا ہے نبی کریم علیہ السلام ٹورے ٹورے کوئی ابو قبیس تے آ گئے نبی کریم علیہ السلام نے چوٹی تے کھلو کے اپنی انگلی دا اشارہ کیتا مسلمانوں تے نسی اچانک رات ہو گئی آسمانہ تے 14ویں رات دا چل چڑھ پہ آؤ نبی کریم نے انگلی دا اشارہ کیتا چند دے 2 ٹکڑے ہو گئے ایک پہاڑ دے اس پاسے ایک پہاڑ دے اس پاسے ہو گیا نبی کریم نے فرمایا مکے والیو آ ویکھو چن ٹوٹ گیا جے چن وچوں آواز آئی کملی والیا اج توڑن تے جوڑن دیا گلاں پیا کر دے نے چن وچوں آواز آئی سوڑیا میں اوئی آسمانہ والا چانا جدو حلیمہ دے بیڑے وچ جھولے جھولدا رہیا ہے میں تے او 2 انگلیاں دے اشارے تے کھیڈدا رہیا آج توڑن تے جوڑن دیا گلاں میں اوئی آسمانہ والا چانا جدو حلیمہ دے ویڑے وچ جھولے جھولدا رہے سونے او 2 انگلیاں دے اشارے تے کھیڈدا رہیا حضور نے فرمایا حبیب تیرا پہلا سوال حل ہو گیا کہنے لگا جی یا رسول اللہ فرمایا دوسرا کہنے لگا جی او تے میرے دل وچ نبی کریم نے فرمایا تیرے دل وچ سوال اے وے کہ تیری بیٹی ہے یمن دے اندر مجبور پیراں تو چل نہیں سکدی ہتھاں دے اودے ہاتھ کام نہیں کردے کناں تو سن نہیں سکدی اکھیاں تو ویکھ تے زبان تو بول نہیں سکدی تیرا دل کردے کہ اللہ انہوں شفا عطا کر دے بے نبی کریم علیہ السلام نے انہی گل کی تھی حبیب یمنی نے میرے نبی دا سامنے ہاتھ جوڑ لے تے رو کے کہنے لگے سوڑے چہرے دا واسطے مینوں کلمہ پڑھاؤ نبی کریم نے حبیب یمنی نو کلمہ پڑھایا تے مکے دے کافر کہنے لگے حبیب تینوں بڑا سیانا سمجھ دے رہے ہو تینوں بڑا دنا بندہ سمجھ دے رہے ہو تو محمد دا کلمہ کیوں پڑھیا ہے حبیب کہنے لگا جاؤ چلیو تانوں سمجھ چ نہیں گل آئی جڑا نبی مکے بیٹھ کے یمن دیا دس سکدا ہے فرشاں تے بیٹھ کے عرشاں دیا بھی دس سکدا جڑا نبی ایتھے بیٹھ کے مکے دیا دس سکدا ہے فرشاں تے بیٹھ کے اور آخری بات رہ گئی آخری بات حبیب یمنی عشق سینہ یمن دے وچ آیا تے ویکھیا مصطفیٰ دا حسن سبحان اللہ بس حسن ویکھ کے نہ تے دل تے من گیا کہ اللہ دے رسول نے پھر حسن ویکھن دے نال چن وی ٹٹدا ویکھ لیا سبحان اللہ چن ٹٹن تو بعد او بیٹی والا واقعہ بھی میرے نبی کو سن لیا بھی 2 معجزے بھی ویکھ لے نال حسن بھی ویکھ لے عشق تے ہونا ہی سی نا بھائی سبحان اللہ عشق تے ہونا ہی سی نا بھائی نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھیا تے حبیب نے یمن ول دوڑ لگا دی تھی دوڑے جدو گھر دے اندر آئے نا تے آ کے دروازہ کھٹکھٹایا اپنے مکان دا تے اندروں آواز آئی جی ٹھہر جاؤ میں پہ اونی ہاں تسی اوتھے نہیں پہنچے جتھے میں پہنچ گیا بھائی ذرا ٹھہر جاؤ میں پہ اونی ہاں اے او سی جڑی بول دی نہیں سی اے او سی جڑی چل نہیں سی سکتی جدے ہاتھ نہیں سی کام کر دے حبیب کہنے لگا میرے ویڑے وچوں کسے بچی دی آواز نہیں آئی اے کون ہے جڑی کہندی میں پہ اونی ہوں حبیب یمنی نے بوا کھڑکایا اندروں سے حبیب یمنی دی بچی نے بوا کھولے آؤ حبیب یمنی نے اپنی بچی نو سینے نہ لا لے آؤ تے کہنے لگے بیٹا میں بڑا بڑا حکیم میں نو پتہ کہنا دی کسے نو کرتے تیرا علاج کوئی نہیں تے کہنے لگا بیٹا دس شفا مکی میں لگیا ہونی حبیب یمنی دی بچی کہنے لگی بابا ایک دن میں لیٹی سا اچانک رات ہی ہو گئی میری آنکھ لگی میرا خواب دے اندر سونی جی شکل والا آیا
تے آ کے کہنے لگا بیٹا میرا کلمہ پڑھ لے تیرے باپ حبیب نے مکے چ میرا کلمہ پڑھ لے آئی عرض کیتی بابا میں سونے دا کلمہ پڑھیا اور سونے نے میرے سر تے پیار دیتا اللہ نے مینوں شفا عطا کر دیتی حبیب سیدھے اللہ کے کہندا بیٹا میں بڑے نصیباں والا ہاں میں بڑے مقدراں والا ہاں میں بڑیاں شاناں والا ہاں بچی کہن لگی بابا یو کیویں کہن لگا تیے بس نبی نو مکے جا کے ویکھ کے آیا میں اوتھے جا کے کلمہ پڑھ کے آیا بچی کہن لگی بابا تیرے نالوں بہتی میں نصیباں والی ہاں حبیب کہن لگا یو کیویں کہن لگی بابا تو مکے جا کے کلمہ پڑھیا ہے مینوں کلمے والا کر پڑھا کے گیا تو جا کے کلمہ پڑھے کر پڑھا کے گیا حضرات ذی وقار